السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے کہ تسی سب ٹھیک ٹھاک ہووو گے، خیریت نال ہووو گے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے او یوٹیوب چینل پینڈو ولاگ۔ تے اللہ دا نام لے کے شروع کرن جا رہے آں آپاں اج دا اپنا نواں ولاگ۔ جیہڑے جیہڑے چینل تے نویں آن لگے، اوہناں اگے گزارش اے کہ سبسکرائب ضرور کرو تے نال بنیا بیل آئیکن ضرور دباؤ تاکہ ساڈی ہر نویں ویڈیو تہانوں ٹائم دے ٹائم مل سکے۔ تے اللہ دا نام لیندے آں، چلدے آں اج دا نواں ولاگ دن تے نال اپنا نواں دن شروع کردے آں۔ تے جا کے کم کم کردے آں روٹین دے نال، فیر تہانوں اج دے نظارے دکھانے آں تے نال انشاءاللہ گپ شپ کردے رہواں گے۔ تسی ساڈے نال رہو، دیکھدے رہو پینڈو ولاگ تے اپنے دوستاں دے نال ضرور شیئر کردے رہیا کرو ساڈی ویڈیو، نالے لائک کمنٹ ضرور کریا کرو تاکہ تہاڈا پیار ساڈے تک پہنچ سکے تے تہاڈی سپورٹ سانوں ملدی رہوے۔ تے چلو چلدے آں، ملدے آں تہانوں اگے جا کے۔ ہاں جی، تے آہ اسی لے آئے آں اج سواہ۔ ایہہ جیہڑا گوہے بالی دے آ، ہانڈی ہونڈی پکائی دی اے، اس توں بعد جیہڑی سواہ بچ جاندی اے، ایہہ پائی دی اے لہسن دے وچ، تاکہ لہسن نوں کھاد دے طور تے یعنی کہ پائی دی اے، تاکہ لہسن نوں طاقت ملے، موٹا ہووے۔ کل تھوڑی جیہی پائی سی، آہ دیکھو۔ تھوڑی جیہی لیا کے کل پائی سی، اک ایس کیاری چ تے اک اوہ اگلی کیاری چ، تے باقی آہ والی آ، ایہہ جیہڑی آ اج پانے آں ایتھے ایس کیاری دے وچ۔ بابا یعنی کہ زاہد اوہ وڈھ رہیا پٹھے، تھوڑا جیہا ویہلا ہو جائے تے فیر سٹدے آں۔ آہ دو کیاریاں رہندیاں، ایہناں نوں پانی اے۔ ایہہ کھاد دے طور تے لگدی اے لہسن نوں، تاکہ لہسن خوب موٹا ہووے۔ تے ہن چک لئیے آہ والا سامان تے بنا لئیے پٹھے، تے فیر ویہلے ہو کے پانے آں ایہناں نوں کھاد، تے نالے فیر تہانوں وی دکھانے آں۔ کنے کنے ایہہ دیکھیا وا یا نہیں دیکھیا، ایہہ تسی کمنٹ کر کے دسیو فیر سانوں۔ ہاں، ایہہ کی بنیا؟ ہجے اک پانڈی بنائی آ۔ چل چل چل، شاباش۔ کیوں؟ کھلار دے ساری۔ آہ لو جی، منڈا لہسن چ گند پان لگا۔ اوہ نہیں، اوہ گند۔ واہ۔ سواہ پان the time آ گیا۔ سواہ وی یعنی کہ کھاد ای آ ایہہ۔ جگہ نرم رکھنی۔ جگہ رہوگی نرم، تے نرم جگہ دے وچ فیر جیہڑی لہسن دے گنڈے آ، اوہ ہو جان گے موٹے۔ اوہ اڈا نہ اوئے۔ ٹٹ گیا اوئے۔ کی ہویا؟ لہسن ٹٹ گیا۔ ٹٹنا ای سی، توں مدھ تاں دتا سارا۔ اوہ ساری ایتھے ڈھیری کر کے کھلار وی ایتھے دتی۔ جے ایتھے ڈھیری کر لئی تاں آہ ساری اودھر کھلار دیندا۔ کیہڑی؟ اوہ نال دی کیاری چ۔ اوہناں دی خیر۔ کیوں؟ اوہناں نوں اگے پائی ہوئی۔ تے کیہڑا مکن لگی، ہور پا کے پا داں گے لیا کے۔ آہ لو جی، کھاد پے گئی۔ ایس دفعہ روڑی نہیں پائی توں ایہدے وچ۔ یار، روڑی the time نہیں۔ اوہ محنت کرنی پینی چاچے، بہت اوکھی اے۔ اچھا۔ اکو جگہ تے ڈھیری لگ گئی۔ چل۔ چلو جی، زمیندار ویہلا ہو گیا۔ چل، میں وڈا زمیندار۔ ہن توڑی کھلارن the time ہو گیا۔ چل توڑی پائیے۔ چل چل میری دھی، چھیتی کر۔ اسی اپنے تھوڑے چکی دے، گوانڈھیاں نوں بہتے چکانے پے جاندے۔ اوہ چک لینا سی۔ ہن جوان نوں چکانی اے توڑی۔ پورے ریڑھے جنی اک پنڈ چ پا لینی آ تے ایہدے سر تے رکھ دینی آ۔ ٹائم ہو گیا جی شام دا، پٹھے پانے دا۔ آہ پٹھے مجھاں نوں پا تے ہنے ہنے، ہلے بنھیاں ای آ کے۔ وڈی مجھ ایدھر کھڑی آ تے چھوٹے ایدھر کھڑے آ تے موسم دیکھو۔ ہاں جی، مزہ آیا دیکھ کے۔ خاصا زبردست موسم ہویا، ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی تے جنی ہوا چ نمی آ، اوہدے توں محسوس ہو رہیا کہ بارش ہوئے گی لازمی۔ تے باقی اللہ دے کماں دا اللہ نوں پتہ، دیکھو کی بندا۔ اج کل دے دناں چ بارش ایڈی زیادہ چنگی وی نہیں ہے، کیونکہ کنکاں بالکل پکیاں ہوئیاں، واڈھیاں آن آلیاں، تے جدوں بارش ہوندی آ فیر کنکاں گر جاندیاں، تے گری ہوئی کنک جیہڑی آ اوہدے فیر دانے نہیں بندے صحیح۔ اوہ کاشتکاراں واسطے، زمینداراں واسطے نقصان آ۔ باقی جو اللہ دی مرضی، ہونا تے اوہی ہوندا۔ آہ لو جی، مجھاں اپنیاں کھا رہیاں ہن پٹھے۔ نہ، نہ کھلاریں نہ، ہتھ میرے ہلے وی توڑی لگی ہوئی آ۔ تازے تازے نال پٹھے پا کے ہٹیا۔ تے تھوڑی دیر کھا لین پٹھے، فیر ایہناں نوں پانی پیان the time ہو جانا۔ پانی پیاندے آں، فیر تہانوں دکھاندے آں ماحول۔ ایدھر دیکھو کلیاں دا کی حشر ہویا پیا۔ کچھ دن پہلے وی بارش ہوئی سی تے تھوڑے بہت ہلے وی جگہ تے کئیاں تے گارا ہے وا۔ باقی مجھاں نے آہ حال بنایا ہویا۔ تے ایدھر اپنیاں پاتھیاں پوتھیاں پئیاں، گوہے گوہے۔ ایہہ دیکھو نظارہ خالص پنڈ آلا۔ تے چلو چلدے آں فیر، اینی دیر ویٹ کردے آں جنی دیر مجھاں پٹھے کھاندیاں، فیر ایہناں نوں پیاندے پانی۔ تے اپنا پاتھیاں دا سٹاک ایتھے اندر وی جمع ہویا بارش دا کر کے۔ چلو فی الحال کردے آں ویٹ، ملدے آں تہانوں بریک توں بعد۔ آہ میں پلی لے جاواں واپس۔ کھاؤ کھاؤ، شاباش۔ اے بارش آن لگ گئی آ، ہلکی پھلکی ہلے فی الحال ہو رہی آ تے موسم کافی خراب جیہا ہو رہیا۔ تہانوں دکھانا موسم دی صورتحال۔ جے تے بارش زیادہ تیز ہو گئی تے فیر آپاں اج دا ولاگ ایتھے اینڈ کر لاں گے، تے جے بارش نے کوئی حساب کتاب رکھیا تے فیر انشاءاللہ تہانوں بعد چ وی بارش دا ماحول دکھاواں گے۔ تے فی الحال دیکھو پنڈ چ ہوئے بدل، تے باقی دی گل فیر کردے آں۔ پنڈ دی دیکھ لو جی بارش، اوہ سامنے بچے دیکھو تڑا تڑ اک دوسرے تے مٹی اڈا اڈا کے پا رہے۔ میرب، کی لے کے آئی آ؟ چیز لے کے آئی آ؟ اک تاں توں چیزاں کھاندی رہندی، ویکھ لے چیزاں کھا کھا کے تیرے دند وی کھا گئے چوہے۔ کنے رہ گئے ہن دند؟ چوہا لے گیا۔ فیر توں اڈ نہ جائیں۔ ایہہ نظر آ رہی ہلے ہلکی پھلکی ہے بارش، تے اللہ اگے دعا کہ اللہ پاک اپنی رحمت دی بارش پائے، کیونکہ فصلاں بالکل تیار آ، پکیاں ہوئیاں، تے 6-6 مہینے دی محنت آ اتے زمینداراں دی۔ اس کر کے دعا تسی وی کرو، اسی وی کردے آں کہ اللہ پاک رحمت کرے۔ ایتھے نظر آ رہے بارش دے آثار، تے موسم دے تیور لگدے خراب ای۔ ایدھروں آہ گلی وی دیکھ لو، بدل دیکھو، آہ ہوندے بدل ایدھر صحیح۔ تے امید ہے کہ تہانوں بدل گرجنے دی وی آواز آندی ہونی آ۔ بارش آئی، تھرتھلی مچائی تے اوہ گئی۔ تے پرنالے دیکھو وچارے ہلے تک روئی جاندے آ۔ تے آہ گلی دا حال دیکھ لو ساڈی دا کی بن گیا۔ تے ایدھر وی آہی حشر آ۔ تے تھوڑا اگے جا کے دیکھدے آں اودھر نظارہ کی بنیا۔ آہ حال احوال آ جی ساڈے پنڈ دے بارش توں بعد۔ کوئی پانی کدھر کھچ کے لے جا رہیا، کوئی کدھر۔ آہ ساریاں گلیاں دا ایداں دا حال ہو گیا۔ لو جی، آہ سی اج دا نظارہ۔ کیسا لگیا تسی کمنٹ کر کے ضرور دسیو۔ نہیں، اج دی ویڈیو بس ایتھے تک۔ بارش دا نظارہ تہانوں صحیح طرح کروا نہیں سکے کیونکہ مجھاں سیگیاں باہر، تے وچ پین لگ گئے سی اولے، جیہنوں اسی پنجابی چ کہندے آں گڑے پین لگ گئے سی، تے اوہ جانوراں نوں تے نقصان، اس کر کے اوہناں نوں سنبھالنا پے گیا اوہناں نوں بارش توں۔ بارش دی تے خیر ہوندی ہے، کوئی گل نہیں ہوندی، تے لیکن جیہڑی برف باری ہوندی ہے اوہدے نال جانوراں نوں کافی نقصان، اس کر کے اوہناں نوں بچانا پیندا۔ تے میں اوہناں نوں اوتھوں باہروں کھول کھول کے تے اندر لجان لگ گیا، اس کر کے سارا اپنا اوہ مس ہو گیا۔ انشاءاللہ کوشش کراں گے کہ تہانوں بارش دا نظارہ فیر کسے ویڈیو چ دکھائیے۔ تے اپنا بہتا بہتا خیال رکھیو، پینڈو ولاگ دیکھدے رہیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو تے سانوں دعاواں چ یاد کردے رہیو۔ تے نال نال ویڈیو وی شیئر کردے رہیا کرو تاکہ ہور وی دوست تہاڈے نال دے ساڈے نال جڑ سکن۔ تے آپاں ملاں گے اگلی ویڈیو چ، اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ ملاں گے دوبارہ، اودوں تک رب راکھا۔ اللہ حافظ۔